والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین وعلی آلہ واصحابہ وازواجہ وبناتہ وذریتہ واولیاء ملتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید لا تجعلوا دعاء الرسول بینکم کدعاء بعضکم بعضا صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الامین الکریم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود شریف سارے احباب مل کے پڑھ لو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم المعصومین۔ پیارے محترم بھائیو، الحمدللہ تسی جانتے ہو کہ ساڈا ماہانہ درس قرآن و حدیث انعقاد پذیر ہے۔ حضرات، میرے آقا کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی ذات والا تبار ایسی ہستی ہے کہ اگر آپ دیاں تعریفاں کرن تے آئیے تے اسی تعریفاں بیان نہیں کر سکتے۔ ساڈا ایک طریقہ کار ہے کہ ساڈے اندر بعض اوقات آپس دے خاندانی یا آپس دیاں بیٹھکاں ساڈیاں ہوندیاں نے، اور جدوں گفتگو چھڑدی ہے ساڈے اپنے وڈیاں دی، اسی کی کردے ہاں اپنے بڑیاں دیاں تعریفاں کردے ہیں کہ اس انداز دے اندر اسی تعریفاں کردے ہاں کہ جو سانوں اپنے بڑیاں دے بارے معلوم ہے اسی وہ بڑھ چڑھ کے اگے بیان کر دیں، اور جتنا سانوں معلوم ہوندا بعض اوقات اس تو بھی زیادہ اسی اپنے بڑیاں دیاں تعریفاں کر دیں۔ یہ اپنے بارے ساڈا ایک انداز ہے، جب کہ جدوں واری آئے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ دی صفت و ثنا دی، آپ دی تعریف دی، تے بعض لوگ اتھے پیمانہ لے کے بہ جان گے جی اینی کہ نبی پاک دی تعریف کرو، اس تو ود نہ کرو۔ تکڑی لے کے استغفر اللہ بہ جان گے کہ اتنا تسی تھوڑا ہی نہ ود کر دیتا تے یہ ہو جائے گا وہ ہو جائے گا۔ جب کہ اپنے آباؤ اجداد دے بارے جدوں گلاں کردے نے تو پھر ایداں بڑھ چڑھ کے بیان کرن گے کہ جداں ساڈا دادکا، ساڈے دادے، ساڈے وڈیرے، جداں حاتم تائی بھی اے نے، ہارون رشید بادشاہ بھی اے، عمر بن عبدالعزیز بھی اے، تے سارے جو سلطنت عثمانیہ دے بانی گزرے یہ سارے ساڈے وڈے وڈکے دادکے گزرے نے۔ اپنی واری آئے تے اسی تعریفاں دے منہ کھول دینے ہیں
اور اپنے وڈکیاں دیاں تعریفاں کرن لگے، کدی سانوں یہ خیال نہیں آیا کہ ایتھے بھی تکڑی لے کے بیٹھیے تے پیمانہ لے کے بیٹھیے، ناپ کے اسی گل کریے۔ لیکن اسی مسلمان تے حیرانی ادوں ہوندی ہے کہ جدوں آقا کریم دی گل آ جائے تے جدوں آقا کریم دی شان دی واری آئے تے پھر جناب وہی مسلمان وہی امتی کہے گا تکڑی لے کے تولے گا ماپے گا، اے چیز بیان کرنی ہے نبی پاک دے بارے، اے نہیں کرنی۔ جدوں کو شان تھوڑی بیان کرنا جی تسی شرک کر دیتا، تسی ودا دیتا، تسی یہ کر دیتا، تسی وہ کر دیتا، اس طرح دیاں گلاں ساڈے مسلمان کرتے ہیں۔ اور پھر ساڈے لوکاں دے اندر ایک طبقہ جڑا اپنے مولویاں نو ودان لگے تے جناب پتہ نہیں کی جناب وہ بنا دیندا ہے، تے جدوں نبی پاک دی واری آئے تے سب تو پہلے منہ چوں انہاں دے لفظ جڑا نکلدا ہے شرک دا نکلدا ہے۔ اپنی عقل دا ذرا علاج کرانا چاہیے کہ تیری عقل کتے تینوں دین اسلام تو دور تو نہیں کر رہی، کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نال دشمنی دی طرف تو نہیں لے کے جا رہی تیری عقل، تینوں انہاں چیزاں دی طرف سوچنا چاہیے۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دا طریقہ کار کی ہوندا سی کہ جدوں پوچھیا گیا نا صحابی رسول نو کہ حدیبیہ دے مقام تے تسی کنے افراد سی، انہاں کہا کہ 1500 افراد سی حدیبیہ دے مقام تے سی صحابہ کرام، کہ جدو پانی مک گیا تو نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ چ عرض کیتی، آپ نے اپنیاں انگلیاں مبارک ایک تھوڑا جنہ پانی موجود سی وہ اندر آپ نے رکھیاں ہاتھ مبارک، تو دسوں دیاں دسوں انگلیاں جو پانی دے چشمے جاری ہوئے، فرماندے نے کہ اسی بھی پیتا 1500 دے 1500 بندے، اسی نہاتے بھی ہاں، اسی وضو بھی کیتا، اسی اپنے جانوراں بھی پانی پلا دیا۔ ادوں انہوں نے پوچھا کہ بندے کنے سی، انہوں نے کہا سی بندے دے 1500 سی، لیکن اگر اسی 1 لاکھ بھی ہوندے تو تاں پانی پورا آ جانا سی۔ ایسی صحابہ کرام دا نبی پاک دی شان بیان کرن دا انداز کہ جتھے ظاہری طور تے کوئی وعدے دی گل ہی نہیں کسے پوچھی، پھر بھی ودا کے دس دے سی کہ اسی ہے تے 1500 سی، لیکن لاکھ بھی ہوندا تے تاں پانی پورا ہو جانا سی۔ ایک امتی سی کہ نبی پاک دی شان نو چھپاندے نہیں سی بلکہ ودا کے بیان کردے سی، اور ایک اج دے نام نہاد امتی نے کہ اپنے آپ نو کہندے تے امتی، لیکن کوئی جناب گل نبی پاک دی شان دے بارے آ جائے تو اتنے فتوے لانے شروع کر دیں گے۔ انہاں مسئلیاں چوں ایک مین مسئلہ ندائے یا رسول اللہ دا بھی ہے کہ نبی پاک نو یا رسول اللہ کہہ کے بلانا اج دے دور دے اندر کئیاں نو بڑا ہی چبھدا ہے۔ انج نہیں ادھر جیویں انہوں نے گولی مار دیتی۔ ہن دیکھو اسی تسی کی پڑھتے ہیں الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ، انہوں لفظ یا تو چڑھ ہوندی ہے کہ یا نہ کہہ کے بلاؤ جی، نبی پاک نو یا دے نال آپ دیاں سونیاں صفتاں ذکر نہ کرو، یا تو علاوہ آپ نو بلا لو جی، الصلاۃ والسلام علی رسول اللہ کہہ دو، علیکہ یا رسول اللہ واسطے کچھ نہ انہوں نہ دورہ پیندا ہے۔ حالانکہ اگر تسی قرآن دی طرف آؤ، سب تو پہلے گل اسی حضرت آدم علیہ السلام دی کردے ہیں، تے اللہ پاک نے آدم علیہ السلام نو جدو بلایا تے کی کہہ کے بلایا؟ یا آدم۔ کی کہہ کے بلایا؟ یا آدم۔ نوح علیہ السلام نو بلایا تے کی کہہ کے بلایا؟ یا نوح۔ حضرت ابراہیم علیہ السلام نو بلایا تے یا ابراہیم کہہ کے بلایا اللہ پاک نے۔ حضرت موسیٰ علیہ السلام نو بلایا تے یا موسیٰ کہہ کے، حضرت عیسیٰ علیہ السلام نو بلایا تے یا عیسیٰ کہہ کے، حضرت یحییٰ علیہ السلام نو بلایا
تے یا یحییٰ خذ الکتاب بقوہ یا کہہ کے بلایا، یوسف علیہ السلام نے بلایا تے یا کہہ کے بلایا یا یوسف، یعنی کہ اللہ پاک نے اپنے نبیوں نو یا کہہ کے بلایا۔ اور جے واری آ جائے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی باقی سارے نبیوں نو یا کہہ کے بلایا جائے تے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی واری آئے تے اللہ پاک اکیلا یا کہہ کے نہیں بلاندا، بلکہ اللہ پاک نے اتھے انداز ہی چینج کیتا۔ جدو نبی پاک دی واری آئی تے اللہ نے انداز ہی چینج کیتا۔ اللہ پاک نے کی ارشاد فرمایا؟ فرمایا لا تجعلوا دعاء الرسول بینکم کدعاء بعضکم بعضا، فرمایا کہ اے لوگو جے میں تسی ایک دوجے نو نام لے کے بلاندے ہو، فرمایا میرے محبوب نو جدو تسی بلانا تے انج نام لے کے نہیں بلانا، نام لے کے نہیں بلانا۔ حالانکہ پچھلے نبیوں نو نام لے کے اللہ نے بلایا اور یاد نال بلایا۔ میں مثالاں دیتی ہیں تھوڑے سامنے، یا موسیٰ یا یحییٰ یا عیسیٰ، لیکن قرآن پاک دے اندر اللہ پاک نے کتے ایک بھی جگہ تے نبی پاک نو نام لے کے نہیں بلایا، نام لے کے نہیں بلایا، بلکہ محبت دا انداز ہور اگے ودیا۔ اللہ پاک نے فرمایا میرے محبوب نو نام لے کے نہ بلایا کرو، پھر کیویں بلائیے؟ مفسرین نو اگر تسی دیکھو تو وہ کہندے نے کہ اللہ پاک ایتھے دسنا چاہندا کہ میرے محبوب نو یا حبیب اللہ آکھیا کرو، یا حبیب اللہ آکھیا کرو، میرے محبوب نو یا رسول اللہ آکھیا کرو، یا محمد ایک نام لے کے بلانا ہوتا ہے۔ اللہ پاک نے کی فرمایا؟ فرمایا یا رسول اللہ کہو، یا حبیب اللہ کہو، اور پھر صفت و ثنا دی طرف آؤ تے اللہ پاک کی ارشاد فرما رہا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا، اے مزمل دی چادر اوڑھن والیا رات نو قیام تھوڑا کریا کرو، نصفہ و انقص منہ قلیلا، ادھی رات قیام کر لیا یا اس تو بھی کٹا لیو۔ یا کہہ کے بلایا اللہ پاک نے نبی پاک نو، لیکن نام نہیں بلکہ صفت دے نال، یا ایھا المزمل۔ اچھا فرمایا یا ایھا المدثر، یہ فرمایا کہ اے مدثر، دیکھ کمبل اوڑھن والے، اے کمبل اوڑھن والے میرے محبوب۔ ایتھے بھی اللہ پاک نے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ دے واسطے پیارا لقب ذکر فرمایا، اور اسی طرح اللہ پاک نے کی ارشاد فرمایا یا ایھا النبی، یا ایھا النبی، ایتھے بھی اللہ پاک نے یا نبی کہہ کے اپنے محبوب کریم نے بلایا۔ اللہ پاک نے فرمایا یا ایھا الرسول، ایتھے بھی یا کہہ کے اللہ پاک نے اپنے محبوب نے بلایا، لیکن صفت والی چیز دے نال۔ الغرض قرآن پاک دے اندر اگر تسی نبی پاک دیاں شاناں دیکھو، اللہ پاک نے کئی جگہ نبی پاک نو یا کہہ کے بلایا، لیکن نام دے انداز نہیں بلکہ صفت دے انداز دے اندر بلایا۔ قرآن چ حضرت آدم علیہ السلام تو لے کے نبی پاک علیہ السلام تک ہر ایک نو یا دے ذریعے بلایا جا رہا، خطاب کیتا جا رہا۔ بلکہ اگے آؤ تو آڈی میری واری آئی تے اللہ پاک نے کی ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا، یا ایھا اللہ، سانو تانوں بھی یا کہہ کے بلایا اللہ پاک نے۔ بلکہ سورہ نمل چ چلے جاؤ، اللہ پاک نے نمل دی گل، چونٹی دی گل دسی، جدو سلیمان علیہ السلام دا لشکر آ رہا سی تے چونٹیاں دی ملکہ نے کی کیا؟ یا ایھا النمل ادخلوا مساکنکم،
اے چونٹیو اپنے اپنے بلاں دے اندر اپنی اپنی ڈڈاں دے اندر وڑ جاؤ، یا ایھا النمل ادخلوا مساکنکم، یعنی کہ اندازہ لگاؤ اللہ پاک نے نبیاں دی واری آئے تے تاں یاد کہہ کے، تہاڈی میری واری ہے تے یا کہہ کے، حتیٰ کہ اس چیونٹی جیڑی نسبت جنہاں دی نسبت سلیمان علیہ السلام دے نال ہوئی، اگر انہاں دی واری آئے تے تاں بھی یا کہہ کے، ہر ایک نو قرآن یا کہہ کے بلائے، تے نبی پاک دے بارے جی اسی یا کہہ لیے تے پھر تکلیف کاتوں ہوندی ہے؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، نعرہ تحقیق، محمد مصطفیٰ سب سے آخری نبی، احمد مجتبیٰ سب سے آخری نبی، آمینہ کا لاڈلا سب سے آخری نبی۔ ہر ایک دے بارے قرآن پاک دے اندر یاد ذریعے خطاب کیتا جائے، لیکن اگر واری آ جائے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی تو پھر لوکانوں لفظ یاد نال الرجی کاتوں۔ اگر اسی پڑھ دیں الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، جے تو امتی ہیں تے پھر اعتراض نہیں بندا، اسی پڑھ دیں یا رسول اللہ، جے تو امتی ہیں پھر اعتراض نہیں بندا، اسی کہنے لبیک یا رسول اللہ، جے تو امتی ہیں پھر اعتراض نہیں بندا، تے جے کوئی اور ہے پھر جو مرضی کہی جا، تے پھر بتھیرا کچھ کہندے نے، وہ بھی پھر بتھیرا کچھ بول دے نے نبی پاک دے بارے، استغفر اللہ معاذ اللہ، لیکن جے امتی ہیں پھر یہ نہ کہہ کہ نبی پاک نو انج نہ بلاؤ تے انج نہ بلاؤ تے انج نہ بلاؤ۔ ہاں اس انداز نو تو روک سکدا، اس انداز نو تو روک سکدا کہ جس انداز تو اللہ نے روکیا، اس انداز نو اپنا سکدا جس انداز دے اپنان دا اللہ نے آرڈر دتا، لیکن ایویں یا رسول اللہ دے اتے شرک دے فتوے لگا دیں، الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ نو تو منع کریں، اپنے امتی ہون دے بارے سوچ تو کر کی رہا، تو امتی ہے اور پیمانہ نبی پاک دے بارے لے کے بیٹھا، تو امتی ہے تکڑی نبی پاک دے بارے لگا کے بیٹھا ہویا، تو امتی ہے اپنے وڑکیاں دی گل آ جائے ودا چڑھا کے بیان کردا ہے، تے نبی پاک دی واری اے نہیں کرنا تے اے نہیں کرنا تے اے نہیں کرنا، تو پھر تیرے ایسے امتی ہونتے بھی حیرانی ہے۔ استغفر اللہ معاذ اللہ، یا نہیں کہہ کے بلانا، یہ نہیں کیتے وہ تے فلاں تے فلاں، حالانکہ پھر کی کہن گے جناب تسی پکار دیو جناب جڑا دنیا تو چلا گیا، دنیا تو پردہ کر گیا، تسی اس نو یا کہہ کے نہیں بلا سکتے، جڑا دنیا تو پردہ کر گیا اس نو یا کہہ کے نہیں بلا سکتے۔ میں تواڈے اگے سوال رکھدا، جڑا دنیا تو چلا گیا اگر یا کہہ کے نہیں بلا سکتے تو تسی قبرستان دے نیڑے گزردے السلام علیکم یا اہل القبور کیوں کہندے ہو؟ کیا بات تے قبرستان لگے ہو گزردے ہاں کاتوں کہندے السلام علیکم یا اہل القبور، اتھے یا کیوں لگ جاندی ہے جے نہیں بلا سکتے؟ اچھا جی قاری صاحب پھر بھی کوئی قرآنی دلیل دیو، آ جاؤ قرآنی دلیل دے دینا میں کہ جڑا مر چکیا مردہ ہوئے انہوں پکارنا ساڈا اج دا طریقہ نہیں بلکہ اللہ پاک نے نبیوں دا طریقہ ہے۔ کس انداز میں انداز بھی ذکر کردا تواڈے سامنے، دیکھو حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام آپ نے کی کیتا تسی جان دے ہو سارے کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے 4 پرندے لے، 4 پرندے لے کے آپ نے انہوں دا قیمہ کیتا، اور قیمہ کر کے آپ نے چاروں دے چاروں پرندے آپ نے وہ قیمے نو ایک اس پہاڑ تے سجی سائڈ تے کھبی سائڈ تے ایک سامنے ایک پچھلے پہاڑ تے 4 پہاڑاں تے رکھ دیتا۔ ہن مینوں تسی دسنا کہ جناب وہ جڑے پرندیاں دا قیمہ ہو چکیا سی وہ ہن پرندے زندہ سی کہ مردہ سی؟ مردہ۔ زندہ سی کہ مردہ؟ مردہ ہی سی۔ جے مردہ نو پکارنا شرک تے شرک ہر حالت چ شرک، جبکہ اللہ پاک نے کی فرمایا ثم ادعوہن، اے ابراہیم علیہ السلام اے جڑے ہن 4 مردہ پرندے نے بلا انہاں نو، پکار انہاں نو۔ کیا بات، واہ جی واہ۔ ہن اے کی ہے جی جناب، جے ساڈے تے شرک دے فتوے لاندے ہو، اللہ استغفر اللہ کی شرک دی دعوت دے رہا،
ثم ادعوہن، اے ابراہیم علیہ السلام بلاؤ انہوں نے، پکارو، یاتینک سعیا، یہ دوڑے آن گے تہاڈی طرف۔ تو کی ہویا کی سی؟ ابراہیم علیہ السلام نے پکارے سی کہ نہیں پکارے سی؟ پکارے سی۔ اچھا پھر اگلی گل آؤ، یہ بھی ابراہیم علیہ السلام دی گل ہے۔ جناب اج دے جنے حاجی نے، جنہوں نے حج کر لیا اور جڑے قیامت تک حج کرن گے، اللہ سانو سارے اپنے پاک گھر دی زیارت عطا فرمائے، تے جڑے اس سال حاجی جا رہے ہیں اللہ پاک انہوں نے حج قبول فرمائے۔ جناب جڑے حج واسطے جا رہے ہیں یا چلے گئے پہلے، یا جنہ جانا کیویں جا رہے ہیں، یہ بارے جناب واضح طور پہ ہے کہ حضرت ابراہیم علیہ السلام نے اس وقت پکار دیتی سی، قرآن کہندا وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ، اے ابراہیم علیہ السلام تسی لوکاں دے اندر حج دا اعلان کرو، تے تاں کی ہوئے گا، تہاڈی طرف لوگ آؤن گے اونٹھنیاں تے سوار ہو کے کو کنج۔ ابراہیم علیہ السلام نے جدوں پکاریا بندیاں نو ٹیلے دے اتنے چڑھ کے، ادوں بندے زندہ سی کہ مردہ سی؟ جناب کلیاں روحاں ہی سی اس وقت، بندے تے موجود بعد وچ ہو رہے نے، بندے بعد وچ آ رہے نے جڑے اج حج کر رہے نے، جنہاں قیامت تک حج کرنا، انہاں دیاں روحاں نے اس وقت سن کے ابراہیم علیہ السلام دی پکار نو اس وقت سن کے انہاں لبیک آکھیا۔ وہ یار بندہ ہلے دنیا چ آیا ہی نہیں، انہوں پکارنا شرک نہیں، تے جڑا دنیا چ ہو کے چلا گیا تو انہوں پکارنا شرک کیویں ہو گیا؟ کیا بات ہے، واہ جی واہ۔ یہ بھی تو ابراہیم علیہ السلام یہ آپ دا فعل ہے، یہ آپ دا طریقہ کار ہے جڑا میں تواڈے سامنے بیان کیتا۔ اور حضرات اگے چلو، اے میرے کول کتاب ہے الادب المفرد، الادب المفرد، امام بخاری رحمۃ اللہ کی تعالی ہے، دیکھو نا امام بخاری دی ہے، بخاری شریف جنہ دی مشہور ہے انہاں دی کتاب ہے الادب المفرد۔ امام بخاری رحمۃ اللہ کی تعالی آپ کی ذکر کرتے ہیں، سانو یہ لوگ جناب کہندے نے کہ تسی یہ چیزاں کتوں کٹ کے لے آندے ہو، یہ جناب ایک چیز کتنے بیان ہوئی ہے سانو بھی کیوں دس دیو؟ میں کہا جناب یہ تو کوئی اوکھی گل ہی کوئی نہیں، اے واضح طور تے امام بخاری رحمۃ اللہ کی تعالی اے جڑی میرے کو کتاب ہے قدیمی کتب خانہ، قدیمی کتب خانہ، یہ جناب صفحہ نمبر ہے 261 اور حدیث دا نمبر ہے 993، یاد کر لو حدیث دا نمبر کی ہے 993۔ امام بخاری رحمۃ اللہ کے تعالی آپ اس باب نو ذکر کردے نے، کالا خادرت رجل ابن عمر، کہ حضرت سیدنا عبداللہ بن عمر جڑے صحابی رسول نے، حضرت فاروق اعظم دے بیٹے، انہاں دا پاؤں مبارک سو گیا، سن ہو گیا۔ ہن جناب پاؤں ٹھیک نہیں ہو رہا، آپ چلن دی کوشش کرتے ہیں لیکن پاؤں اپنی جگہ تے لت سو گئی، تمہیں پتہ نہیں چلیا جاتا، جدو لت سو جاتی ہے لت اٹھے بھی نہ صحیح بھی نہ ہوئے، جدو اس طرح کی کیفیت آ رہی ہے آپ نے بار بار لت نو چلان دی کوشش کی لیکن نہ چلی، تو جدو ادھر کی کیفیت ہوئی نا تو فقال لہ رجل، ایک بندہ اتنے بیٹھا سی، کہن لگا اذکر احب الناس الیک، اے سیدی اے عبداللہ بن عمر، تسی اس بندے نو ایتھے یاد کرو جہدے نال تانوں پیار بڑا ہے، جہدے نال تانوں پیار بہتا ہے انہوں یاد کرو۔ فقال یا محمد، انہاں کی کہہ کے بلایا نبی پاک نو، یا کہہ کے بلایا، کی کہہ کے بلایا؟ یا کہہ کے بلایا نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نو، اور کہنا کون نے؟ صحابی رسول، کون نے؟ صحابی رسول۔ اور امام بیہقی رحمۃ اللہ کی تعالی علیہ نے یہ واقعہ حضرت عبداللہ ابن عباس کا بھی ذکر کیتا ہے، یعنی کہ دو صحابہ کرام دے بارے، دو صحابہ کرام دے بارے روایت ملتی ہے کہ دونوں صحابہ کرام نے اس موقع تے نبی پاک نو یا کہہ کے بلایا، تے جے یا کہہ کے نبی پاک نو بلانا جناب مسئلہ ہوئے، نبی پاک علیہ السلام تے ظاہری طور تے پردہ کر چکے سی، تے آپ دے ظاہری پردہ کرن تو بعد بلایا، تے کہندے بعد وچ بلا نہیں سکدے، انہاں کیویں بلایا؟ اور امام بخاری نے ذکر کیتا جناب اس میں، اتنی بڑی اور اتنی معتبر ترین کتاب میں تواڈے سامنے لے کے بیٹھا۔ اور اگے چلو جناب،
کہ یا کہہ کے انہوں نے بلایا اور یا دی تعلیم کہ انہوں نے دیتی. ذرا تسی توجہ کرنی ہے، کیسیاں زبردست روایتاں موجود نے حضرات. میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی بارگاہ ایک بندہ آیا، ایک نبینہ آیا تو جناب ہویا کہ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں نبینہ ماں، میں نبینہ ماں، میرے واسطے کوئی دعا کرو یا کوئی مینوں وظیفہ ارشاد فرماؤ. جناب اس روایت نو مختلف علماء کرام نے ذکر کیتا ہے. امام ترمذی نے بھی، سنن ابن ماجہ، مصدق حاکم دے اندر دیگر علماء کرام نے اس نو ذکر کیتا کہ محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چاہ کے کی کہندا یا رسول اللہ میں نبینہ ماں تے میرے واسطے کچھ کرو. نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جاؤ جا کے نماز پڑھو، 2 نفل پڑھو اور 2 نفل پڑھن تو بعد دعا منگنی ہے. آئے ہوں دعا دے لفظ سننے جڑے نبی پاک نے دعا آپ سکھائی، اور حدیث دیاں کتاباں، حدیث دیاں مین کتاباں چ دعا موجود ہے کہ جڑی نبی پاک نے سکھائی. کیڑے لفظ نے نبی پاک نے دعا سکھائی؟ اللہم انی اسألوک، اے اللہ میں تجھ سے مانگتا ہوں، وَأَتَوَجَّهُ إِلَيْكَ بِنَبِيِّكَ مُحَمَّدٍ نبی الرحمہ، اور تیری طرف توجہ کرتا ہوں باوسیلہ تیرے نبی محمد صلی اللہ تعالی علیہ وسلم کے ہیں. یا محمد انی اتوجہ بکا. ہن یا محمد کہہ کے دعا کرنے دا طریقہ، یا دے ذریعے دعا کرنے دا طریقہ کون سکھا رہے؟ نبی پاک. اور دوران دعا، اور ہے بھی دوران دعا کہ دوران دعا یا محمد کہہ کے دعا کرنی ہے، جنہوں سیدی اعلیٰ فرماندے کہ اسی اس نو یا رسول اللہ چ بدل لئیے تے بہتر ہے، کیونکہ اللہ پاک نے فرمایا کہ نام لے کے نہ بلایا جائے، زیادہ بہتری یہ دے وچے، تاں کر کے یا رسول اللہ اتنے تبدیل کر دیتا جائے. کہنے یا محمد انی اتوجہ بکا الی ربی فی حاجتی ہذہ لتقضی لی اللہم فشفعہ فیہ. انہوں نے 2 نفل پڑھے نبینہ نے. اسی طریقے نہ نبی پاک نو یاد ذریعے یاد کیتا، نبی پاک دا وسیلہ اللہ دی بارگاہ چ پیش کیتا. اے وسیلہ بھی سیدھی گل ہے، وسیلہ بھی یہ وچ موجود ہے. جدو وسیلہ پیش کیتا یا کہہ کے نبی پاک علیہ الصلوۃ والسلام یاد ذریعے یاد کیتا تے ہویا کہ جناب اگلی روایتاں اگر تسی دیکھو امام طبرانی سمیت دیگر علماء نے جڑیاں ذکر کیتیاں، وہ بندہ جدو یہ دعا مانگ کے پیچھے نو ہٹیا تو اللہ پاک نے انہوں اکھاں عطا کر دتیاں. اے جڑے انہوں جڑے بلاندے نے نا اس انداز نہ انہاں دیاں ہی اکھاں کھلدیاں نے، تے جڑے جنہاں چیڑے انہاں دیاں اکھاں زندگی نہ کھلدیاں تے نہ کھل سکدیاں. حالات ہی ایسے نے. اور پھر اگلی روایت دیکھو امام طبرانی جڑی ذکر کرتے ہیں کہ ایک بندہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اپنی بارگاہ چ بار بار آن جان کی کوشش کرتا سی، ملاقات کی کوشش کرتا، لیکن ملاقات کی کوئی صورتحال نہیں سی بن رہی. انہیں کی جناب حضرت عثمان بن حنیف دے کول چلا گیا تو جا کے کہنے لگا حضور میں تو واہ دن ہو گئے حضرت عثمان غنی نہ گل کرنے کی کوشش کردا لیکن کوئی موقع نہیں لبدا. اے حضرت عثمان غنی بڑی شان والے، بڑی عظمت والے، اج جنہاں دے بارے رافضی بے ایمان جنہاں دے بارے گلاں پہ کر دینے تازہ جڑا سوشل میڈیا تے جاری ہے جناب کام. یہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دے بارے جناب انہاں کہا کہ میں ملاقات کرنا چاہنا. کہندے حضرت عثمان بن حنیف نے کی کیتا، انہاں کہ تسی مسیتے جاؤ 2 نفل پڑھو تے وہی دعا سکھائی کہ جڑی دعا نبی پاک نے نبینہ نے سکھائی سی. تسی وہ دعا کہہ کے تے پھر تسی اللہ دی بارگاہ چو اس طرح دعا مانگ کے نبی پاک دا وسیلہ دے کے اور یا رسول اللہ دے ذریعے نبی پاک نو یاد کر کے، یاد دے ذریعے نبی پاک نو یاد کر کے تسی پکارو. کہندے کہ جدوں وہ دعا کر کے واپس آئے وہ بندہ تے حضرت عثمان بن حنیف نال چلے گئے. پہلے ٹائم نہیں سی ملدا حضرت عثمان غنی دا تے ہن پہلے ہی دربان باہر کھڑا ہے بوئے تے کہندا آ جاؤ جی تہاڈا ہی انتظار ہے. تے حضرت عثمان غنی نے قریب بٹھایا اور کلا بٹھایا نہیں بلکہ فرمایا تینوں جدوں بھی کام ہوئے پریشان نہ ہویا کر، دوڑایا کر میرے کول، دوڑایا کر میرے کول. یہ کیسی دعا ہے.
जिन्होंने सहाबा कराम इस्तेमाल करते रहे, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम इस्तेमाल करते रहे। इन्हां लोकां नूं जनाब पता नहीं हदीस दीयां किताबां ही नहीं नज़र आउंदियां, पता नहीं कित्थों लैके अपने अकायद नज़रियात लैके आ जाते हैं। बहरहाल जी, इस तो इलावा भी दीगर कई रिवायात मौजूद ने। मैं आखिर ते एक चीज़ अर्ज़ करांगा। ऐ मेरे हत्थ दे अंदर किताब है मिसबाहुज़्ज़लाम फिल मुस्तगीसीना बि खैरिल अनाम अलैहिस्सलातु वस्सलाम फिल यक़ज़ति वल मनाम। इहदे अंदर जनाब एक बड़ी ज़बरदस्त गल मौजूद है। इहदा सफ़ा नंबर 115, सफ़ा नंबर 115 तो मैं तुहाडे सामने ये चीज़ पढ़ना। बड़ी प्यारी गल है, तुसीं सुनोगे तो इंशाअल्लाह मज़ा आ जाएगा। कहने ने कि जनाब फास शहर के अंदर एक माई रहिंदी सी। फास शहर के अंदर माई रहिंदी। बहुत बड़े मुहद्दिस ने, कोई अज के दौर के नहीं जनाब। 683 हिजरी इन्हां दा विसाल है। 683 हिजरी इन्हां दा विसाल है। अज तो 600-700 साल पहले के बजुर्ग इमाम मराकशी रहमतुल्लाह अलैह सानू कहते कि इन्हां पाकिस्तानियों ने इदां दे अकीदे कढ़े हुए ने, ये हिंदुस्तानियों ने कढ़े हुए ने। ऐ मराकश कित्थे मराकश है, इन्हों असी दस के आए और 600 साल पहले असी दस के आए कि तुसी इतनियां चीज़ां लिखो हैं। इतने बड़े इमाम और खुद दारुल कुतुब अल इल्मिया बैरूत वाले ने इसनूं छापिया। पाकिस्तान की तो छपी नहीं हैगी किताब, बाहरले मुल्क की छपी किताब है। तुसी अंदाज़ा लगाओ, बड़ी प्यारी गल है। माई सी एक फास शहर के अंदर रहिंदी जनाब। फ़कानत इदा असाबहा अमरुन, जदों उन्होंने कोई परेशानी होंदी सी ना, परेशानी होंदी सी, और अत शैयन युफ़ज़िउहा, या कोई ऐसी चीज़ देखती जे तो डर जाती सी, जाअलत यदैहा अला वजहिहा, वो की करती हुंदी सी अपने हाथ अपने चेहरे ते अपनियां अखां ते इस तरह रख लैंदी हुंदी सी। जदों डर लगना ना माई नूं, उन्हें माई ने अपने हाथ इस तरह अपनियां अखां ते रख लैने। वसद्दत ऐनैहा, अपनियां अखां बंद कर लैनियां। वकालत या रसूल अल्लाह, हैं ये कहना इन्हें तो या मुहम्मद जिक्र किया, मैं आला हज़रत दी तालीम के मुताबिक बोल रहा हैं कि वकालत या रसूल अल्लाह, या रसूल अल्लाह कह के नबी पाक को याद करना, तो जिहड़ी भी परेशानी मुसीबत फौरी दूर हो जाना, फौरी सैर ते। हुण अगली गल देखो कितनी मज़ेदार है। फलम्मा तुवफ़ियत, जदों माई फौत हो गई, काल अली करीबुल्लाह रही तू हाफिन नौम, उस माई का एक रिश्तेदार कहता कि मैं माई नूं ख्वाब च देखिया। फ़कुल तो या अम्मा, मैं क्या खाला जी हैं माई साहबा की होया, रही तिल मला कई निल फत्ता नहीं, तू कबर दे अंदर गई है ते कबर दे अंदर बड़े डरावनी शक्ल वाले फरिश्ते आउंदे ने, मुनकर नकीर, ते बंदा ते डर जाता। तू तो इत्थे माड़ी नहीं गल तो डर जाती सी, ते उत्थे तेरा कबर च की बनया होएगा। ये ख्वाब च गल्लां कर रहा रिश्तेदार, कबर च तेरा की बनया होएगा। फ़कालत नाम, कहती वाकई इदां ही होया। मेरी ख्वाब च जदों मेरी जो कबर च फरिश्ते आए ने मुनकर नकीर, तो मैं डर गई। लेकिन जा आने फाइंदा मां रही तू हाँ, लेकिन तुहानू पता मैं करदी की हुंदी सी, वही जदों डर लगदा सी दुनिया च मैं की करदी सी, हैं अखां ते हथ रख लेना ते नबी पाक नूं बुलाउणा। कहने मैं उही किया, जाल तू यदैया अला वजही, मैं कबर च भी उही काम किया कि मैं अपने हाथ अपने चेहरे ते रखे, अखां ते रखे। वकुल तो या रसूल अल्लाह, और मैं क्या या रसूल अल्लाह, ऐदा अखां बंद करके क्या या रसूल अल्लाह, मैं डर गई सी तां क्या या रसूल अल्लाह। फलम्मा नज़अत यदैया अन वजही लम अराहुमा, जदों मैं हाथ अपने चुक के अखां खोल के आला दुआला देखिया, वो फरिश्ते है ही नहीं सी, चल गए। कैसी प्यारी गल है ना, कितनी ज़बरदस्त गल है। सहाबा कराम दी तालीमात नूं जिन्हां ने लिया और उसनूं लैके चले और उसके उत्ते अमल करते रहे, उन्हें जनाब दुनिया च भी उन्होंने सुरखुरी लभी, आखिरत च भी सुरखुरी लभ गई। असी पैमानियां तक रह गए, असी तोलन तक रह गए। और जी फलाना इदां कह रहे हैं जी, कारी साहब दसो, वो तू मुसलमान नहीं, मेरे कोलों आके मसला पूछ रहे हैं कि नबी पाक दे बारे फलाना बंदा इंज कह रहे हैं,
क्या तेरे ईमान का तकाजा नहीं कहता कि मौलवी तक पहुँचो तो पहला तू आप ही वह मुँह बंद करा दे कि तू कैसा मौलवी है, कैसा बंदा है जिन्हों अगर कीड़े नज़र आते हैं, अगर चीज़ां नज़र आउंदियां ने तो नबी पाक की शान दे नज़र आउंदियां ने। अस्तगफिरुल्लाह। हैरानी हुंदी है बंदियां दे उत्ते कि नबी पाक की इज्जत की वारी भी आके मौलवियों नूं सवाल करो तुसी कि हाँ जी मौलवी साहब दस रहे हो नबी पाक के बारे फलाना मौलवी कहता, अपने बाप के बारे गल करे खिंच के थप्पड़ मार दे हो, नबी पाक के बारे चुप चपीते सुन के आके सानू कहा के तंग कर दे हो। जरा ख्याल करो, जिसकी खातर अल्लाह ने सारी कायनात बना दी, जिसकी खातर निज़ामे कायनात चला दिता, ये सूरज ये चंद ये सितारे ये जमीन ये सारिया चीज़ां जिसकी खातर बना दित्तियां गईयां, अज जो सी जात दे उत्ते इतराज़ होवे और तू सानू आके मसले पुछण जोगा रह गया। बस तेरे वाले ते इतराज़ होया, तेरे खानदान ते इतराज़ होया, उदों तो नहीं मसला पुछना आया कि कारी साहब मैं जवाब देना कि नहीं देना। लेकिन नबी पाक के बारे तरह तरह दीयां गल्लां करी जान लोग, और साडे लोग उदां दे उदां ही, कोई रौला नहीं कि सलाम दुआ भी उदां ही जारी, सारा कुछ उदां ही। बंदा कही जाए नबी पाक अलैहिस्सलाम दा नमाज च ख्याल आ जाए नमाज टुट गई, साडे बंदे नूं टेंशन ही कोई नहीं, सलाम दुआ उन्हां दे नाल ही। बंदा कही जा रहा नबी पाक दी खत्मे नबूवत च, अगर नबी पाक तो बाद भी कोई नबी बन जाए तो नबी पाक की खत्मे नबूवत च फर्क नहीं पैंदा, तो जनाब उन्हें गल कर दी उदों साडे बंदियां दी सेहत ते भी असर कोई नहीं पैंदा कि जिन्हें गल की है जेडे उदां दे हिमायती ने इन्हां लोकां दे असीं उन्हां तो दूर हो जाइए। तरह तरह दीयां गल्लां जी, शैतान नूं सारी कायनात दा इलम, नबी पाक नूं कंध दे पिछे दा पता नहीं, तेरे सामने आके बंदा गल्लां करी जा रहा या उहदा हिमायत वाला आ गया, तू उन्होंने भी कारी साहब जी साडे कारी साहब ने जी असीं नहीं कुछ कह सकते। अस्तगफिरुल्लाह। हैरानी है तेरे ईमान दे उत्ते, हैरानी है तेरे ईमान दे उत्ते। इदां दीयां चीज़ां दी तरफ साडी तवज्जो चाहिदी, असीं कर की रहे हैं। बहरहाल प्यारे मोहतरम भाईओ, अल्लाह करीम सानू सारे नूं अमल दी तौफीक अता फरमाए।